ہذا ایہہ کون ہن یا رفیقا؟ ایہہ میرا بھرا۔ ایہہ باہر دے ملکوں ایہہ گئے؟ ہاں جی جناب، میں کلر ویہندا پیا۔ ہذا عربی ہن شارجہ توں، دبئی توں آیا توں، طیارے تے بہہ تے آیا توں۔ کلیاں لا جاؤ نا کیویں؟ ابا نسیمی نہیں؟ ہاں۔ کیا؟ اوہدی دھی بلقیس سی۔ ہاں، ہاں۔ ہیں؟ ہاں۔ اوہدا منڈا ہی ہے۔ ہاں، ہذا کیہڑی بلقیس سی توں؟ ہذا چھوہر ہن، سمجھدار ہن، ہذا بڈھڑ ہن، فارغ ہن، ہذا شارجہ دبئی توں آوا توں۔ دبئی چوں آیا، دبئی چوں۔ ہاں، طیارے تے آیا توں۔ کیہڑا طیارہ؟ وڑائچ طیارہ توں۔ ہذا کوئی معمولی آدمی نہ ہن۔ اچھا۔ زمیندار ہن، کاروبار ہن، کاروبار ہن، کھوہ ہن، کھوہ ہن۔ کھوہ۔ تیل دیو مڑ سانوں، مردے پئے آں، مانگو۔ موت دے کھوہ ہن، موت دے کھوہ۔ موت دے کھوہ۔ ہذا اس توں علاوہ کاروبار ہن۔ کیہڑا کاروبار ہور کر؟ ہاں، ہذا سال اچ دو دفعہ توں اتھے شو کراوا توں، میوزیکل شو ہن۔ اچھا۔ سنگر ہن نذیر لشاری توں، ٹاپ the گلوکار ہن۔ ہاں۔ آپ ونجا توں، سانوں اتھے رہاوا توں۔ ہذا اتھے رقبہ لاون آیا توں۔ اچھا، تسی رقبہ لین آئے اتھے؟ ہذا سمجھدار۔ نہیں، سمجھ توں باہر ہے گل، مینوں پتہ۔ کنا رقبہ چاہیدا، کنا؟ ہذا رقبہ ہن 2 مرلے ہن۔ 2 مرلے ہن۔ ہذا پیسے the tension نہ ہن، نہ ہن۔ دبئی چوں ہے نا رقبہ لینا؟ ہاں، پیسے the tension نہ ہن، جلے نہ ہن تے نہ ہن۔ ہاں۔ ہذا بڑا امیر ہن، بڑا رقبہ ہن، بینک بیلنس ہن، ہذا 5-7 ہزار بندہ تہاڈے تلے کم کرا توں۔ ہذا ارباب ہن، کفیل ہن۔ کفیل، اے کفیل کی ہوندا ہے؟ اک تے سانوں کوئی تہاڈی سمجھ وی نہیں لگ رہی۔ پڑھا لکھا توں۔ ہذا بچے۔ چپ کر نا پتر۔ نہیں، نہیں، بھٹھے تے کم نہیں کردے ابو جی، اسی نا اپنا۔ ہذا تیرے پیو نوں زکوٰۃ ہن، فطرانہ توں ڈیوا توں، 1000 درہم توں، 1000 درہم توں۔ 1000 درہم۔ پاکستانی تقریباً 80,000 بنا توں۔ اوئے میرا پتر، اوئے مینوں ایہدی کائی سمجھ نہیں آ رہی کہ توں توں لائی کھلا۔ ایہہ اگلی گل تے مینوں سمجھ نہیں لگدی، زکوٰۃ دا ناں کہندا، میرے خیال تہانوں دے رہیا زکوٰۃ۔ 1000 درہم۔ ہیں؟ ہذا چھوہر ہن، ایڈے آوا توں، بڈھڑ ہن، خراب ہن، ذلیل ہن، خنزیر ہن، لعنتی ہن، انسان ہن۔ ہذا توں سمجھدار لگا توں، ایندا واقعی پتر ہن؟ ہاں جی، ہاں جی۔ ہذا کیا کتے دا پتر ہن؟ ہذا رقبہ لوا توں۔ انہاں دا ہی آ، کتے دا نہیں۔ اوئے چپ کرو۔ ہذا پڑھا لکھا توں ہن۔ ہیلو۔ ہاں، سکول گیا میں، دو تن دفعہ گیا۔ ہذا پرائمری پڑھا توں؟ ہاں جی۔ ہذا ساڈے دبئی شارجہ توں پرائمری نہ ہن۔ نہ، کوئی نہیں۔ نہ ہن، اتھے دوجی تریجی ہن۔ اچھا۔ ہاں، پرائمری نوں اتھے دوجی تریجی آہدا۔ او ساڈے لیلے اگلے کٹیندے ہن، او ڈاکے تے او لے ویندے ہن ان۔ او مینوں ایہدی کائی سمجھ نہیں پئی آندی، کدی تن تن لائی کھلا۔ او تیرا وڈا بھرا مر گیا، کھپ گیا، اونوں سدا کوئی، اودوں پتہ لگے۔ ہذا پیو نوں چپ کراوا توں، نہ تاں عربی توں ونجا توں۔ تو اک منٹ، میں اپنے وڈے بھرا، تسی فون کرو ابا جی، فون تہاڈا۔ ہذا کوئی تیرے منہ نوں پتہ نہیں کے ہن، خنزیر توں کھادا توں، کاں کھادے توں، چھوہر ہن، چپ کر تے بھوک نہ مارا توں۔ ہاں، ہاں، ہاں۔ بھوک، بھوک کی ہوندا؟ ہذا اے ساڈی لینگویج ہن۔ ہذا شاہ۔ ہیلو۔ بھا جی، کتھے ہو؟ میں اتھے اپنے ڈیرے دے لاگے پھرن ڈیا۔ بھائی، اپنی فصل دے کول ذرا آنا، جلدی آنا۔ اک عربی آیا دبئی چوں، ابے نال گل کرے۔ او پترو۔ ہاں جی۔ اک آیا ودا اتھے کوئی غیر ملکی۔ اچھا۔ او دھکی کھلوتا سانوں، آہدا تن، تن، تن۔ رقبہ لاونا تن۔ پیسون، پیسون۔ ہاں، ہک واری گھر در آون تن کرو نا۔ ہذا بس کرے تن، بیلنس ہن۔ او تہاڈی جیب ہے ابا جی ادھر پار۔ ہذا پتہ کہ ہن غریب انسان لگدے تن دوویں۔ مینوں ایویں لگدا تن جیویں بھٹھے دی کیری تن، تیرا پیو ہن مسلیاں دا حقہ ہن۔ ہاں جی۔ ہذا تیرا واقعی پیو ہن؟ ہاں جی، ہن۔ ذلیل ہن، انسان ہن۔ نا۔ ہذا اے کون ہن یا رفیقا؟ اے میرا بھرا۔ اے باہر دے ملکوں ایہہ گئے؟ ہاں جی جناب، میں کلر ویہندا پیا۔ ہذا عربی ہن، شارجہ توں، دبئی توں آیا توں، طیارے تے بہہ تے آیا توں۔ کلیاں لا جاؤ نا کیویں؟ ابا نسیمی نہیں؟ ہاں۔ کیا؟ اوہدی دھی بلقیس سی۔ ہاں، ہاں۔ ہیں؟ ہاں۔ اوہدا منڈا ہی ہے۔ ہاں، ہذا کیہڑی بلقیس سی توں؟ ہیں اوئے۔ بلقیس سی او جیہڑی روٹیاں پکاندی تندور والی۔ ہاں۔ ہذا میری ماں، ہذا میری ماں ہن۔ ہاں جی، ماں ہن۔ ہذا میں معافی منگدا توں۔ تیری نیت دی مار ہے۔ اچھا، تہانوں کی کہندا باہر دے توں؟ کی کہندا، باہر دے ملکوں آئے؟ اے مینوں آہدا میں باہروں آیا۔ تے کئی جہاز گنی کھلا تے کئی۔ اے تیری امی نے ایہو تینوں تن سکھایا؟ 3 روپے لے کے تیری امی روٹیاں لا کے دیندی ہے۔ غربت اے لالے۔ نیت دی مار اے لالے۔ ایہہ تے ابا توں ای جہاز ای ایں۔ او یار، مینوں میرا پتر پتہ نہیں لگا۔ اچھا۔ ایہہ ایدوں آیا، میں کہیا باہر دا کوئی۔ اچھا۔ تے اگے ایڈی میں شکل ایہدی کوئی نہیں ویکھی، تسی تے مڑ جاندے ہو نا۔ شکل ایہدی نہیں گئی نا اپنے رشتہ دار دے پیو تے نہیں گئی، فریدے دا پتر اے۔ میں جی ایہہ امی ایہدی باہر ای سی۔ ہاں، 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 یعنی کہ امی باہر رہی اے۔ حرکتاں نہیں لگ رہی۔ نہیں، بھائی جان، گل چھوڑو۔ اصل تے میں بھکھا ودا وی۔ ہاں جی۔ لنڈے دے چکر لائے۔ اچھا۔ ایہہ جی چیز پئی اے۔ لنڈا مال زندہ باد۔ ہاں، میں کہیا ونجاں، کوئی دوپہرے دی روٹی کھاواں۔ اچھا۔ اگوں تساں ای پئے نے تے میں ای پینا۔ روٹی میرے کول کھاؤں؟ ہاں۔ میرے ابو جان کولوں؟ تیرے ابو کول۔ کیا بات اے۔ او سارا دن اسی خیرات شادی لبھنے آں۔ ہاں، بس خبرے باہروں۔ تمبو دے تلوں ٹپنا ساڈا ریکارڈ اے۔ ہاں۔ ساڈے ابے نوں ایوارڈ ملیا سی۔ آپ ای کھاونے آں تے بھاجی شاپر ای پا کے اوہی گل آ۔ پتر، ہور کار لبھ، ایتھوں کھپنے ای۔ فضول کھپنے، ٹائم ضائع کرنے۔ میرے توں غلطی ہو گئی، مینوں معاف کر۔ عربی ہن؟ عربی نہ ہن۔ ایہہ تے جاوا ہن۔ نسیمی دا پتر ہن۔ ہاں، ایتھوں جاوا توں ہور مگروں لاوا توں۔ ایہہ بلقیسی ہوئی نہیں، پیڑے لکا لیندی۔ میرا پتر توں راوے آ نا۔ ایہہ آج سانوں توں نہیں کھلا گیا۔